مال عطا فرما دیتا۔ اور جناب عیسیٰ علیہ السلام دا زمانہ ہے، عیسیٰ علیہ السلام دا زمانہ ہے تے قوم دے کول بڑے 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 معالج نے، بڑے بڑے طبیب لوگ نے، لوگوں دا علاج کرتے ہیں، لیکن کچھ بیماریاں اس وقت بھی موجود سن کہ انہوں دا علاج انہوں طبیباں دے کول بھی نہیں سی ہے گا۔ سبحان اللہ کہہ گیا ادھر تھوڑی جی، انہوں طبیباں دے کول بھی وہ علاج نہیں سی ہے گا۔ کیڑی بیماری؟ ایک جڑی برس دی بیماری ہے نا، کوڑ دی، برس دی، جزام دی، کوڑ دی، انہاں بیماریاں دا علاج کوئی نہیں سی انہاں کول۔ تے ایک جڑا ماں دے پیٹ دے وچوں ہی نبینا پیدا ہوئے، او دا بھی علاج انہاں کول بولو کوئی نہیں سی۔ تے ایک مر جائے بندہ تے مرن تو بعد کوئی زندہ کسی نو کر لوے، اس موت دا بھی علاج کسی کول ہے وے، لیکن نبیاں کو رب نے عطا فرمایا ہوندا ہے۔ ہن او لوگ آندے سن کہ ساڈے کول بڑے بڑے طبیب سن، بڑے بڑے انہاں کول کمالات سن، لیکن کوڑ دی بیماری دا علاج انہاں دے کول کوئی نہیں سی، برس دی بیماری دا علاج کوئی نہیں سی، بڑے بڑے معالج سن، لیکن جناب مادر ذات جڑا ماں دے شکم دے وچوں نبینا پیدا ہویا ہوئے، او دی بینائی نہیں سی واپس لیا سکدے، بڑے بڑے حکامات سن، لیکن رب نے اپنے نبی عیسیٰ نو معجزے ہی عطا فرمائے نے۔ تیسرا سپارہ ہے، میں پڑھنا تسی کہو سبحان اللہ تے میں قرآن دی تلاوت کراں۔ جناب عیسیٰ علیہ السلام اللہ دے پیارے پیغمبر، آپ اپنے جیسے جناب زمانے دے وے تشریف لے کے آئے نے، اس زمانے دے اندر لوگ بڑے بڑے طبیب، بڑے بڑے معالج نے بڑا بڑا علاج کر دینے، لیکن کچھ بیماریاں ایسیاں نے جنہاں دا علاج انہاں دے کول بھی کوئی نہیں۔ حضرت جناب عیسیٰ تشریف لے کے آئے، آپ نے فرمایا او کائنات والے ہو، تساں مکوڑ دا علاج نہیں کر سکدے، تساں جزام دا علاج نہیں کر سکدے، تساں کوئی مر جائے انہوں زندہ نہیں کر سکتے۔ حضرت عیسیٰ نے آپ نے فرمایا وَأُبْرِئُ الْأَكْمَحَ وَالْأَبْرَصَ وَأُحْيِي الْمَوْتَى بِإِذْنِ اللَّهِ، فرمایا جڑا کوڑ دا مریض ہوئے جدا علاج تاڑے کول نہ ہوئے، اور جڑا ماں دے پیٹ دے وچوں جڑا نبینا پیدا ہوئے، فرمایا میرے کول لے آونا تو ہاڈا کام ہے انہاں نو شفا دینا، اللہ دے حکم دے نال، میں پیغمبر دا کام ہے۔ جناب عیسیٰ علیہ السلام نو رب نے اے بھی معجزہ عطا فرمایا۔ جناب عیسیٰ کہندے نے وَأُنَبِّئُكُم بِمَا تَأْكُلُونَ وَمَا تَدَّخِرُونَ فِي بُيُوتِكُم، فرمایا لوگو جو کچھ گھراں دے اندر تساں کھا کے آندے ہو میں تاڈے کھانے بھی جاننا، جو کچھ اپنے گھراں دے اندر تساں چھپا کے آندے ہو وہ ساریاں چیزاں دا علم میرے رب نے مینوں عطا کیتا ہے۔ جو کچھ تاڈے گھراں دے اندر پردے والیاں چیزاں نے، فرمایا میں اللہ دا پیغمبر تانوں خبر دے سکنا تساں کی پکایا ہے، تساں کی کھا کے آئے ہو۔ عیسیٰ دے زمانے دے اندر اگر جناب طب جڑی ہے بڑے عروج تے ہوئے، اللہ دا نبی معجزہ لے کے آیا کہ انہاں ساریاں دے معالجاں دے اتے اللہ نے عیسیٰ نو معجزہ عطا فرمایا۔ وہ سارے لوگ جدوں جناب یہ چیزاں ویکھ لیاں پھر پریشان ہو کے آندے نے عیسیٰ اگر کوئی مر جاوے وہ مردہ دنیا تو چلا جاوے وہ زندہ نہیں ہو سکتا۔ جناب عیسیٰ فرماندے نے وَأُحْيِي الْمَوْتَى بِإِذْنِ اللَّهِ، فرمایا اللہ دے حکم نال اس مردے نو میں زندہ کر کے وکھاواں گا۔ اور جناب عیسیٰ علیہ السلام نے آپ نے کئی مردے زندہ فرمائے، آپ اپنے پیر دی ٹھوکر مار دینے نالے اندے نے کم بِإِذْنِ اللَّهِ، اللہ دے حکم نالے زندہ ہو جا۔ میں کہ اپنے زمانے دا کمال جناب عیسیٰ نے اس تو وڈا کمال وکایا، جتے عقل انسانی حیران ہو کے پریشان ہو کے عقل جواب دے دوے، او اللہ دے نبی دے ہاتھوں جڑی چیز صادر ہوندی ہے انہوں معجزہ یا کیا جاندا ہے۔ اللہ دے نبی دے ہاتھوں جڑی چیز صادر ہوئے انہوں کیا آکھیا جاندا ہے؟ معجزہ آکھیا جاندا ہے۔ تے جدوں حضرت صالح علیہ السلام قوم سمود اللہ ہے، قوم سمود والا ہے، صالح علیہ السلام اللہ دے پیغمبر نے قوم سمود کی طرف تبلیغ دا آغاز فرمایا تے او قوم جڑی نا پتھراں دے وچ
ایسی ایسی تراش پتھر تراش سن، ایسے ایسے پتھر تراشتے سن کہ جناب اپنے فن کا مظاہرہ کرتے سن کہ ساڑھے جیسا کوئی پتھر نہیں تراش سکتا، ایسا پتھر تراشتے سن، مکانات بناؤندے سن پتھران دے وچ۔ تے جناب صالح علیہ السلام نے تبلیغ دا آغاز فرمایا نا، تے انہاں کہا بھی اے اللہ دے نبی اگر سانو کوئی معجزہ حصی وکھاؤ جڑا ساڈی عقل نو پریشان کر دے۔ آپ نے فرمایا کی چاہتے ہو؟ انہاں کہا اسی چاہنے ہاں کہ اے پہاڑ دے وچوں اسی تے انہوں تراش کے تے اسی مورتیاں بنانے ہیں، مکان بنانے ہیں، ہیرے جواہرات نو تراش کے تے نگ بنانے ہیں، تے تسی اگر اس پہاڑ دے وچوں زندہ جوید اونٹنی پیدا کر کے بکھاؤ۔ انہوں ظاہری طور تے عقل تے اس گل نو تسلیم نہیں کر دی نا، عقل نہیں مندی کہ ایک پتھر دے وچوں جاندار چیز کیویں پیدا ہو سکتی، عقل نہیں مندی۔ اللہ دے نبی دے سامنے چیلنج آ گیا، انہاں کہ ساڈے تو وڈی مہارت یہی ہے تساں کر کے وکھاؤ۔ تے جناب صالح علیہ السلام آپ نے فرمایا ہور، انہاں کہا پھر اونٹنی آوے تے حاملہ ہوئے تے باہر آ کے بچے نو جنم دے ساڈے سامنے، بچے نو جنم دے۔ تو جناب صالح علیہ السلام نے آکے سونے ربا ہون کی کرنا ہے؟ رب نے فرمایا پریشانی دی لوڑ تے کوئی نہیں، پریشانی دی لوڑ کوئی نہیں، یہ پتھر تراش کے تے گھر بنا سکتے، مکان بنا سکتے نے، لیکن میرے پیارے پیغمبر اسا تیرے ہتھوں پتھر دے وچوں اونٹنی پیدا کر کے وکھاواں گے۔ جناب صالح علیہ السلام اللہ دے نبی نے تھوڑی جنہ بات تھوڑی بدائے ہو جر چٹا بنو تے تھوڑے ہوتے کر دو۔ صالح علیہ السلام اللہ دے نبی نے اشارہ فرمایا کہ پہاڑ دے وچوں اونٹنی زندہ برآمد ہو گئی۔ اونٹنی کی ہو گئی؟ زندہ برآمد ہو گئی۔ تے اونٹنی جدوں نکلی نہ باہر جدوں آئی تے حضرت صالح علیہ السلام آندے نے اے اونٹنی اللہ دے حکم دے نال بچے نو بھی جنم دے، اللہ دے حکم دے نال بچے نو جنم دے۔ جدوں صالح علیہ السلام دا حکم سنیا نا، رب کائنات ہی جاندا ہے کہ اس اونٹنی دے پیٹ دے وچ اللہ نے کدوں دا بچہ مکمل فرمایا۔ اللہ دے نبی دا اشارہ ہویا، اونٹنی باہر آئی، اللہ دے حکم دے نال اس اونٹنی نے بچے نو جنم دیتا۔ تے صالح علیہ السلام دی قوم نے ویکھیا تے کچھ لوگ من گئے تے کچھ لوگاں پھر بھی انکار کیتا۔ انہیں آکھیا کیویں ہو سکدا وے، اے تے کوئی تساں توبہ نعوذ باللہ جادو کر کے وکھایا ہے۔ فرمایا ڈیمانڈ بھی تہاڈی سی، تہاڈے آرڈر دے اوتے تہاڈی ڈیمانڈ دے مطابق میں تہاڈی خواہش دے مطابق معجزہ وکھایا وے۔ کچھ لوگاں اسلام نو قبول کر لیا، ایمان لے کے آئے، کچھ لوگاں پھر بھی انکار کیتا۔ رب کعبہ نے فرمایا جس قوم دے اندر بڑے کمالات ہون لیکن اللہ دا نبی جڑا ہوئے گا انہاں تو زیادہ کمال وکھاوے گا تاکہ انہاں دی عقلاں جواب دے دین اور حیران تے پریشان ہو جان، ایک کام کدی بھی نہیں ہو سکتا تے رب دا نبی کر کے وکھاوے گا۔ تو جدو تیرے تے میرے نبی نجبال دی واری آئی، جدو آقا کریم دی آمد دا ویلا آیا، عرب کے اندر عجیب رواج ہے، بڑے بڑے فلاسفہ، بڑے بڑے مناطقہ، بڑے بڑے فصیح و بلیغ جڑے اشعار لکھ کے تے کعبے دے دروازے تے اپنے اشعار دے جناب و پتے لا دیندے نے، اوتھے ورقے لا دیندے نے، چمڑے دے اوتے بڑے بڑے شعر لکھ کے تے کعبے دے نال ٹنگ دیندے نے، نیچے چیلنج کر کے لکھ دے نے ساڈے ورگا کلام کوئی لکھ کے تے وکھاوے، ساڈے کلام دی مثل کوئی لکھ نہیں سکتا۔ بڑے بڑے فصیح ہو بلیغ لوگ سن۔ میرے آقا تشریف لے کے آئے، میرے آقا دا پہلا معجزہ رب نے فرمایا سونیا اے لوگ کہندے نے کہ ساڈے جیسا کوئی عربی دے اندر کلام نہیں لکھ سکتا، سونیا اے رب دا قرآن نازل ہو رہا وے، انہاں لوکاں نو چیلنج کر دیو کہ تساں آپ ہی نہیں بلکہ ساری کائنات نو اکٹھا کر لو تے ایسے قرآن دی مثل ایک سورت ہی بنا کے لے کے آ جاؤ، قرآن دی مثل ایک سورت ہی بنا کے لے کے آ جاؤ۔ میرے آقا نے پہلا چیلنج کیتا، فرمایا اس قرآن دی مثل کوئی جناب پہلے 10 سورتاں دا چیلنج ہویا، فاتو بعشر سور مثلہ مفتریات ان کنتم صادقین، 10 سورتاں اس قرآن دی مثل تسی بنا کے لے آ کے ہو۔ جدوں نہ لے کے آئے پھر رب نے فرمایا سونیا انہاں لوکاں نو کہو کہ فاتو بسورۃ من مثلہ، ایک سورت ہی قرآن دی مثل لے کے آؤ۔ جدوں ایک سورت بھی عرب دے لوگ نہ لے آ سکے پھر رب نے فرمایا سونیا انہاں نو کہو کہ فاتو بعشر سور مثلہ، ایک آیت ہی قرآن دی مثل لے کے آ جاؤ، ایک آیت ہی مثل لے کے آ جاؤ۔ کہ نبی پاک علیہ السلام دا معجزہ ہے قرآن،
حضور دا معجزہ کی ہے قرآن. تے ایک کنی آسان گل سی کہ بڑے بڑے جنگاں کیتیاں گئیاں, بڑے بڑے میدان لائے گئے, لیکن آسان جا کام اگر نبی پاک علیہ السلام نے چیلنج کیتا سی تے قرآن دیاں 10 سورتاں کفار لے کے آ جاندے, ایک سورت لے کے آ جاندے, ایک آیت قرآن دی مثل لے کے آ جاندے, لیکن نہ لیا سکے. پھر رب نے فرمایا فَإِن لَّمْ تَفْعَلُوا وَلَن تَفْعَلُوا فَاتَّقُوا النَّارَ الَّتِي وَقُودُهَا النَّاسُ وَالْحِجَارَةُ وَأُعِدَّتْ لِلْكَافِرِينَ. فرمایا رب دا چیلنج ایک دن واسطے نہیں, 2 دن واسطے نہیں, قیامت تک نہ قرآن دے وچ کوئی ایدی مثل صورت لیا سکتا ہے, نہ کوئی آیت ایدی مثل لیا سکتا ہے. قرآن بھی بے مثل ہے تے صاحب قرآن بھی بے مثل ہے. سبحان اللہ دی آواز آوے نا یار. قرآن بھی بے مثل تے صاحب قرآن بھی بے مثل ہے. میرے آقا دا پہلا معجزہ قرآن کی ہے, قرآن. قرآن دی مثل کوئی نہیں ہے تے میرے آقا کریم دی مثل بھی کائنات وچ کوئی نہیں ہے. نبی پاک علیہ السلام دے غلاموں جدو میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے جدو چیلنج فرما دیتا, فرمایا قرآن دی مثل لے کے آؤ, قرآن دی مثل ایک سورہ لے کے آؤ, ایک آیت لے کے آؤ. جدو قرآن دی مثل کوئی آیت بھی نہ لے آ سکے, جدو قرآن دی مثل کوئی سورت نہ لے آ سکے, پھر میرے کریم آقا علیہ السلام آپ دا جناب اے فرمان ہے, فرمایا قیامت تک جڑا بندہ چاہندا ہوئے اسا اسلام نو چیلنج کریے, فرمایا قرآن نو چیلنج کر کے ویکھاؤ. قرآن دی مثل کوئی صورت قیامت تک کوئی نہیں لے آ سکتا. صرف اتنا ہی کہہ سکنے ہے قول محمد قول خدا, فرمان نہ بدلا جائے گا, بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہ بدلا جائے گا. میرے آقا کریم علیہ السلام کیونکہ قیامت تک میرے نبی بن کے آئے لے. میرے آقا ایک قوم واسطے نہیں, میرے آقا 2 قوماں واسطے نہیں. میں پہلے تمہیدن قرآن دیا مثالاں پیش کر چکے ہیں. اور جس قوم دے وچ جڑا بڑا وڈا عروج ہوئے, جڑا قوم دے اندر جڑی چیز دی مہارت ہوئے, اللہ دا نبی اس تو وڈا کمال بھی کردا ہے. میرے کریم آقا دی جدوں تشریف آوری ہوئی, میرے آقا ایک دن واسطے نہیں, ایک سال واسطے نہیں, میرے آقا تے قیامت تک نبی بن کے آئے لے. ہن میرے آقا کریم دے اس زمانہ جڑا چلدا پیا وے, یا 14 صدیاں پہلیاں گزر گئیاں نے, اور قیامت تک جتنا بھی زمانہ وے یہ سارا زمانہ آمینہ دلال دا ہے. یہ سارا زمانہ تیرے تے میرے لجپال آقا کریم دا زمانہ. رب جان سی ایک قوم میرے مصطفیٰ دے انتقال تو بعد ایسی قوم بھی آوے گی جری جناب چند تے پہنچ جاوے گی, اور اپنے جناب آسمانی سفر کر کے چند تے جا کے او قوم قدم رکھے گی. رب نے اپنے یار نو اس جناب میں راج دی رات اپنے یار نو اللہ نے چند بھی تھلے رہ گیا, 7 آسمان نیچے رہ گئے, جنت بھی نیچے رہ گئی, لامکان بھی نیچے رہ گیا, حضرت جبریل دا ڈیرا مقام سدرہ بھی نیچے رہ گیا, عرش الہی بھی نیچے رہ گیا. لامکان تے رب نے اپنے یار نو بلا کے دسیا یار دی معراج. او جدوں قوم چند تے پہنچے گی اے نہ کہہ دے اگر کوئی نبی ہوندا تے چند تے پہنچ گئے وکھاوے. رب نے فرمایا میرا نبی تے قیامت تک نبی ہے. اس نبی نے مکے چ کھڑے ہو کے چند دے 2 ٹکڑے کر کے دنیا نو دس چڑیا. او جڑا کھلوتا مکے دے وچ ہووے آسماناں تے چند دے 2 ٹکڑے کر دے وے اونوں محمد کہندے نے. انہوں نبی پاک علیہ السلام کہندے لے میرے آقا کریم دا زمانہ 1 صدی واسطے نہیں, 2 صدیاں واسطے نہیں, میرے آقا دا زمانہ قیامت تک وے. اس واسطے معجزہ معراج میرے آقا دا ایسا معجزہ کہ جدے بارے اگر کوئی آکھے کہ سیر کرن واسطے کون گیا وے, ایک سوال دوجا سوال ہوندا ہے سیر کروائی کنے وے, تیجا سوال ہوندا وے کتھوں لگ کے کتھوں
تک سیر کرائی گئی. اور چوتھا سوال ہوندا وے سیر دا مقصد کی ہے؟ رب کعبہ نے سورہ کہف دی پہلی آیا کریمہ دے اندر رب نے ذکر فرمایا. انہیں سارے سوالوں دے جواب رب نے خود ارشاد فرمائے. یا اللہ سیر کنے کروائی ہے؟ آواز آندی ہے سبحان، سیر کران والی اللہ دی سونی ذات ہے. یا اللہ سیر کنوں کروائی گئی؟ آواز آندی ہے بھی اب دیکھی اپنے خاص بندے محمد مصطفیٰ نو اسا سیر کروائیے. پھر سوال پیدا ہوندا ہے یا رب العالمین اس سیر دی ابتدا کتوں ہوئی ہے، ایدی انتہا کتوں تک ہے؟ آواز آندی ہے قرآن دا ایک جملہ بول کے آندا ہے من المسجد الحرامی، مسجد حرام تو محبوب دی سیر دی ابتدا کروائی گئی ہے. یا اللہ کتوں تک کروائی ہے؟ فرمایا الال مسجد اقصی، مسجد اقصی تک اسا اپنے یار نو سیر کروائی ہے. یا اللہ ٹائم کنا کو لگا ہوئے؟ یا اللہ صدیاں گزر گیا، سال گزر گیا. رب نے فرمایا نہیں نہیں، اسا لیلن رات دے تھوڑے جے حصے دے اندر اپنے یار نو سیر کروائی ہے. یا رب العالمین اس سیر دا معراج دا مقصد کی ہے؟ آواز آندی ہے لنریہو من آیاتنا، اسا تا سیر کروائی ہے تاکہ یار نو اپنی نشانیاں وکھا سکیے. سی میراج ایک راز محبتاں دا تے ہر ایک دی سمجھ جے نہیں سی آن والا. صدیہ طالب تے مطلوب گیا تے جبریل سی صد لے جان والا. باز کہندے نے بنا دروازیوں گیا کس طرح عرشاں تے جان والا. ابر اوتے عقل نو کی دخل، جانے جان والا یا لے جان والا. لے جان والا کہہ رہا ہے کہ میں لے کے گیا، جان والا کہندا ہے کہ میں گیا ہوں. جبریل لے کے گیا ہے، جبریل سواری لے کے آئے، جبریل بھی گواہیاں پہ دیندا ہے. آمینہ دلال خود گواہیاں پہ دیندے نے. یا اللہ حکمتاں کی نے، یا اللہ معراج دیا حکمتاں کی